نبی کریم اپنے پتر دی لاش دفن کر کے گھرے آئے امام حسین بچیاں دے کھیڑ دے نانے کھلوں گزر گئے کملی والے نو پتر دی یاد آئی اج کدے پتر ہوں دا سینے نال لگ دا نبی کریم نے بازو پھیلا لے فرمایا آجا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی حسین نے آکے نانے نو جب ہمارے آئے عرض کی دی نانا رونا سنیا تو تے ایک قربان کیتا ہے ویلایا لین دے میں ساری قربان کر دے قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو بل احیاء فرمایا بلکہ زندہ نے ولیکن لا تشعرون تسن انہاں دی زندگی دا شعور نہیں اور دوسری آیت مبارکہ جدی تشریح کر لیا فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا فرمایا زبان نال کہنا تے بہت درکنار اپنے ذہن چ تصور تے تخیل تے خیال بھی نہ لے کے آیا جے کہ شہید مردہ فرمایا بل احیاء عند ربهم يرزقون فرمایا زندہ نے اللہ دی بارگاہ چ انہاں نو کھاون اور رزق بھی عطا کیتا جاندا ہے اصول خدا بندی ہے کائنات دا اصول ہے کہ ہر چھوٹی چیز بڑی چیز تو قربان ہو جاندی کسان زمین دا سینہ چیر دیندا ہے زمین دا سینہ چیر دا کیوں کیونکہ انہیں او دے وچ گھاس اگانی ہے او دے وچ فصل اگانی ہے او دے وچ دانہ دنکا ڈال کے او دے جو فصل اگاندا ہے زمین اس فصل سے قربان ہو گئی فصل پھر انسان تے جانور کھا دے جانور جدو او گھاس او فصل کھا کے تے جوان ہو دے اس جانور نو پھر انسان واسطے قربان کر دیتا جاندہ انسان او دا گوشت کھا لیتا ہے تے جدو انسان دی باری آؤں ہے اے محمد عربی دی عزت تو قربان ہو جاندہ ہے اصول کائنات ہے کہ ہر چھوٹی چیز بڑی تو قربان ہو جاندی ہے اللہ فرماتا جڑا میرے واسطے قربان ہو جائے پھر انہوں میں مرن نہیں دینا او زندہ ہے اللہ فرماتا زبان مردہ نہیں کہنا پھر خیال بھی نہیں لے کے آنا مر گیا فرمایا زندہ ہے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے تلواراں دو ہوندیاں نے ایک لوہے دی تلوار تے ایک عشق دی تلوار فرق یہ کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیتی ہے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیتی ہے اس آیتی کہ اللہ نے یہ نہیں فرمایا کہ جڑے اللہ دی بارگاہ جو لوہے دی تلوار نال قطع جو ہو جانا اوہی زندہ نے فرمایا جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے وہ کربلا والے بھی زندہ نے تے جڑے عشق دی تلوار نال شہید ہو گئے داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ اللہ نے فرمایا شہید نو مردہ نہیں کہنا زندہ عرض کی یا اللہ اسی نہیں کہندے زندہ مننے مگر میری اور تو ہاڑے ذہن خیال آ سکتا ہے زندہ کی میں مردہ تے آپ دیکھے روح اور جسم دی جدائی دا نام موت ہے او دے جسم جو روح بھی نکل گئی جسم دے ٹکڑے بھی ہو گئے جنازہ بھی پڑیا قبر بھی بنائی بیوی بھی بیوہ ہو گئی بچے بھی یتیم ہو گئے او دا مال وراثت بھی تقسیم ہو گیا موت دے سارے احکام دے وارد ہو گئے پھر بھی زندہ اللہ فرماتا زندہ مردہ نہیں کہنا ہن شہید زندہ تسلیم تے کر لیا مگر کیویں زندہ ذہن چ سوال باقی سمجھ نہیں آ رہی کیویں زندہ کونین دے والی نے فرمایا قرآن اہل بیت دے نال تے اہل بیت قرآن دے نال یعنی جی تینو آل دی سمجھ ناوے تے قرآن پڑھ اے تینو آل دی سمجھ دے بے گا تے جے قرآن دی سمجھ ناوے پھر آل دے بوے تے آ جائے تینو قرآن سمجھ آمن لگے اللہ نے قرآن مجید فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ فرمایا جے کسی چیز دی سمجھ نہ آوے تے اہل ذکر کو سوال کرو مولا علی فرماتے نے نحن اہل ذکر اسی اہل بیت رسول ہی اہل ذکر تو معلوم ہو گیا جے کسی چیز دا علم نہ ہوئے تے نبی دے پتران کو پوچھیا جاوے گا آؤ نتھو والا تشریف لے کے آنے والے آیت مبارکہ لے کے کربلا تے امام حسین دی بارگاہ چلی گئے
کہ میں تے تسا کسی حافظ کسی قاری کسی عالم کو قرآن پڑھیا حسین نے تو اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے حسین تو بعد کے قرآن دا کون عالم ہو سکتا ہے آؤ جا کے پوچھ کے آئیے سونے ذرا دسیا جی اللہ فرماتا شہید زندہ ہے سمجھ نہیں آ رہی کہ میں زندہ ہے تے ذرا سمجھایا جے نا ہن پڑھیے قرآن بھائی میں جنہ تھکیاں یقین کرو انہی تھکاوٹ وچ بندے دا صرف گل کرن بھی دل نہیں کردا تے میں باقاعدہ 2 تقریراں جے کرنی ہیں تے سفر بھی نال جڑا کرنا ہے واپس میں سیالکوٹ بھی جانا ہے مینوں انہی سبحان اللہ دے دیو میرا بس فیصلہ بات تک گزارا ہو جائے انہوں کو باقی میں لے لواں گا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں نعرے لگوا لینا تیرے کولوں بھائی اے سٹیج والے ہو سٹیج اس واسطے اس باری بہت اونچا بنایا کہ تسی بابا اونچے سارے بیٹھو تو اونچی جی سبحان اللہ فرماؤ اونچا بولو محبوب سارے دساں جائیے سارے بولو سبحان اللہ تسی زور کو نہیں لگا رہے بھائی زور لگاؤ گلا خراب مجھے صبح لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آخری راتی ذکر حسین ہوندہ سی میں سبحان اللہ کہتا رہا سٹیج والے سارے آمین کر میں دعا کریں یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہاتھ چوکے جڑا اس تو اونچا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا آوے سنے سٹیج والے جڑا اس تو اونچا بولے اج جاگ دے محفل وچ امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما ہن کام ایتھے رکھیا اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید زندہ مردہ نہ آکھے آج عرض کی تھی اللہ سی مردہ نہیں کہندے اسی زندہ بھی مننے آئے عرض کی تھی اللہ مردہ ہے آپ دیکھے آؤ عرض کی تھی اللہ جنازہ بھی پڑے آؤ دے جسم دے ٹکڑے ہوندیاں بھی ویکھ لائے عرض کی تھی اللہ قبر بھی بنائی بیوی بھی بیوہ ہوگی بچے بھی یتیم ہو گئے عہدہ مالے بھی راست بھی تقسیم ہو گیا عرض کی تھی اللہ تیرا قرآن کہتا زندہ مردہ نہیں کہنا عرض کی تھی اللہ من کے زندہ ہے پر مردہ بھی نہیں آخ دے عرض کی تھی اللہ زینہ جو سوال آندہ مردہ کی میں زندہ ہے اس شہید کی میں زندہ ہے نوجوانوں جڑے ملے کربلا دا میدان آیا امام حسین دا سر اقدس تار کے جڑے ملے یزیدی کربلا دے میدان چے پہ پھر دینے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے لبا دے نل کن لا کے سنے آؤ دے لبا بھی جو آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا اَيَّمُ الْقَلَبِ الْقَلِبُونَ امام حسین دے لبا جو قرآن پڑھن دی آواز آ رہی فرما دنیا والے ہو میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے قرآن کہندہ شہید زندہ ہے نے دے دنوں تے قرآن پڑھ کے دسنا چاہنا اب ایک لو میں شہید بھی جے زندہ ہوئی اب ایک لو شہید بھی جے اللہ اکبر یا رسول اللہ یا زندہ اللہ ہن بولو سبحان اللہ اسی سارے زندہ باد ہو زندہ باد زندہ اب بڑھ صاحب میں رابطہ کرو شاہ جی اینا دا پریشر دیو اینا دونہ سیڈا مالے پریشر دے دو فرمایا شہید زندہ مردہ نہیں کہنا حسین نے کربلا چ نیزے دی نوک تے قرآن پڑھ کے دسیا شہید بھی ہیں تے زندہ بھی ہیں انج زندہ جا میری ملت نوجوانوں جدو جنت چ جاون گے نا تے اللہ نمازیاں پوچھے گا نمازیو کیسی میری جنت کیسی میری جنت نمازی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت ہر او چیز جو تسی چاہو نتھو والا آن والے تسی آپ ہی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے ہیں
اللہ فرماتا جنت وچ ہر او چیز دو تسی چاہو. اللہ فرمائے گا نمازیو کیسی میری جنت. نمازی کہن گے یا اللہ لطف آ گیا نمازاں کر پڑھن دا تے سجدے کرن دا. اللہ فرمائے گا حاجیو کیسی میری جنت. حاجی کہن گے یا اللہ جو سنیا سی تیری جنت تے اس تو بھی اعلی ہے. جدو آمن گے نا متقی تے اللہ فرمائے گا متقین کیسی میری جنت. متقی کہن گے یا اللہ کیا بات ہے بلے بلے تیری جنت ہے. اللہ فرمائے گا شہیدو کیسی میری جنت. تے شہید کہنے گے ٹھیک ہے پر او مزہ نہیں. اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت وچ بھی کوئی نہیں. جڑا میری جنت وچ بھی کوئی نہیں. تے شہید کہنے گے جنت ٹھیک ہے پر او مزہ نہیں. اللہ فرمائے گا شہیدو ہن کی چاہتے ہو جنت عطا کر دیتی ہے. شہید عرض کرے گا یا اللہ جے کچھ دینا چاہنا ہے ایک زندگی پھر دے پھر زمین تے بیج دے. عرض کرے گا یا اللہ پھر جی کر دے اوئی میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تے وار ہوئے پھر تیرا دیدار ہوئے. دیدار ہوئے او جڑا لطف اس ویلے تلوار دے سائے تھلے آیا نا او تیری جنت وچ کوئی نہیں. ایک بار پھر دنیا تے بھیج پھر تیرے نام تو قربان ہو کے آواں. شہید نو اللہ او زندگی عطا کر دے. میرے آقا نے فرمایا شہید خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ دا جنت چ مقام انہوں دکھا دیندا ہے. اجازت ہوئے تے پیر باہو کھلو ترجمہ کروا کے دیواں. تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی. یہ لنگر آج کدھر پہلے تے نہیں بن چھڑیا ہوئے. او بولو متقلی سرکار سبحان اللہ. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کر. امی ایسا مونی لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہندے نہیں تے ابو نو تے رواج ہی مک گیا جی کہندا ہے. ایک کی بندہ جنو تسی جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے. کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے ہیں. میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو ہیں. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلایا کرے ابو نو جی کہہ کے بلایا کرے. ہاتھ چوک کے بولے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہے. ماشاءاللہ. عارفان دے سلطان نے فرمایا عشق حقیقی سو یہی جانن جنہ قتل مشوق دے مننے وہ عشق نہ چھوڑن تے مکھے موڑن پویں سے تلواراں کھنے او جدول ویکھن او راز مہیدہ او تے جاسنے اسے بنے او سجا عشق حسین علی دا باغو سر دیوے راز نہ پنے. سچا عشق حسین علی دا باغو سر دیوے راز نہ پنے ہو. انہوں انج پنجابی چھ کہہ لواں جڑے محرم راز حقیقتہ دے اور راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں. اخفاء الاسرار من الابرار جنہ ویکھ لیا او بول دے نہیں سر دیوے راز نہ پنے ہو. گرامی قدر میں آج شہید دا نہیں او دا ذکر کرن لگا جڑا سید الشہداء ہے جڑا سارے شہیدان دا سردار ہے. میں اس حسین شخصیت دا ذکر کرن لگا او جدا سون نو دل کرے تے سید زہرا پاک دی گودی چ سو جائے کھیڈن نو دل کرے محمد دے موڈیاں تے چڑھ کے بیٹھ جاتا ہے. میں جملہ دوبارہ بولا تسی سبحان اللہ اپنے ذرا غور کرے جب اللہ میرے معیار دے جملے دے معیار دے مطابق آکھی او جڑا بے نبی دے موڈیاں تے جاوے. سبحان اللہ. میں پھر بولن لگا جڑا بے نبی دے موڈیاں تے جاوے. سبحان اللہ.
جے نہیں سمجھ آئی تے میں آسان کر کے عرض کراں 15 صدیاں گزر گئیاں مسلمانوں نو اس ڈاچی دیاں تعریفاں کر دیاں او جڑی اما حلیمہ دی ڈاچی تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے او یار جڑی ڈاچی تے 2 گھڑیاں کملی والا بہ جائے امت 1500 سال تو اس ڈاچی دیاں تعریفاں کر دیئے تے میں گل اودی پیا کرنا جڑا محمد دے موڈیاں تے بہ جاوے جڑا بے نبی دے موڈیاں تے جاوے واہ واہ کیا بات پڑھا قرآن جڑا بے نبی دے موڈیاں تے جاوے اور اونچا بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج اتنی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت پورا باغ لگا کے آیا انجینئر صاحب نو پوچھ لو جدہ لاہور بیریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکلا ہے نا انہوں رات نیند نہیں ہوندی کہ میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت باغ لگ جائے اپنا اپنا باغ لگا کے جاؤ تے اونچا بولو سبحان اللہ قرآن مجید ہے اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمائے کہ بنی اسرائیل کو یہودیاں کو ایک صندوق سی صندوق نو سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اس صندوق دا واسطہ اسی قوم عمالقہ نال جنگ کر چلے ہیں سانو فتح عطا فرما اللہ انہوں نے فتح دے دے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا صدقہ بارش نازل فرما اللہ بارش نازل فرما دے دے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ پتر دے دے اللہ پتر دے دے ان صندوق جو ہے کہ جب تک کہ صندوق بنی اسرائیل تے یہودیاں کو ریا انی فضلتکم علی العالمین دا تاج انہ تے ریا سارے عالمین دے سردار سن ایک بادشاہ گزریا بخت نصر انہیں صندوق یہودیاں کو کھو کے کسی جنگل چ دفن کر دیتا اس دن تو بعد یہودی دنیا چ ذلیل ہو گئے اج بھی ذلیل ہو رہے تے قیامت تک ہوندے رہن گے یہودی آج بھی وہ صندوق ڈھونڈ رہے ہیں کدھر زمین دے وچ وہ صندوق مل جائے اسی پھر عالمین دے سردار ہو جائیے ہن تسی پڑھے لکھے نوجوانوں پوچھو گے آسی صاحب اس صندوق وچ ہے کی اللہ نے قرآن سے ذکر فرمایا پڑھیے قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد حسین ہے او بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ شکیلۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے فرمایا صندوق دے اندر حضرت موسیٰ دے ہارون دی اولاد ترکائے اللہ نے قرآن مجید جب فرمایا موسیٰ دے ہارون دی اولاد ترکائے فسرین فرما دینے او دے جا حضرت موسیٰ دیاں جتیاں نے حضرت ہارون علیہ السلام دا امام شریف ہے او دے جا منو سلوان دے ٹکڑے نہیں او دے جا تراب دیاں تختیاں نے اللہ نے فرمایا تحملہ الملائکہ اللہ نے فرمایا فرشتے صندوق نو موڑیاں دے چک کے پھر دینے تتھو والا والے قرب و جوار پہ آنے والے ہوں کدے بیچ موسیٰ دیاں جتیاں ہوں انہوں تے فرشتے موڑیاں دے چک کے پھر دینے میں گل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں دے چک کے پھر دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میں گل او دی پیا کرنا جنہوں کملی والے موڑیاں تے چکے پھر دے تے جڑا بے نبی دے موڑیاں تے جاوے ان ذکر حسین رل کے کر لیے بھائی میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا تے تسا ہاتھ چوکے نعرہ مار کے کہنا حسین ہے تے نال دے بندے والے ویکھو بلا انہیں ہاتھ چوکے نعرہ لگایا کہ نہیں کیونکہ اے انہیں کہنا جڑا حسین نہیں ماں دا پتر ہے کربلا دے بعد بندے دو ہی طرح دے ہوندے نے یا یزیدی تے یا حسینی تے اسی سارے حسینی ماما دی اولاداں تے ذکر ساڑے پیران دے پیر دا میں کہنے لگا خیر البشر کی آنکھ کا تارا تے تسا ہاتھ چو کے کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے اجے تارا ہاتھ چو کے گواہی دیو تارا سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا تارا بھائی تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے
زہرا کا دل آرام دلارا دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت نہ وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے نوجوانوں حدیث پاک درآمد جنتی جنت جی چلے جان گے دوزخی دوزخ چلے جان گے اچانک دوزخ جنت نو کہے گی آج تیرے پلے کی ہے جنت دوزخ نو کہے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نے آج فرعون میرے کول آج نمرود میرے کول آج شداد میرے کول آج حمان میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرما گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول کربلا کا شاہ حسین ہاتھ اٹھا کے کربلا کا شاہ حسین دین کی بنا حسین سارے اسی جنت جا کے ناز کرنے ہاں حسنین نے جنت جانا ہے تے جنت نے ناز کرنا ہے اسی جنت جاواں دیاں دعاواں کرنے ہاں جنت رب کو حسین مانگ دی ہے ان الذين امنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون گرامی قدر حضرات میں اس حسین دا تذکرہ چھڑی بیٹھا اس حسین دا عید دا دن مدینہ دی گلی تے امام حسین دا بچپن داتا صاحب فرما دینے کہ امام حسین آکے نانا دی گود جو بیٹھے تھے عرض کی تھی نانا جی آج مدینہ عید ہے فرما جی بیٹا عید ہے تو تسی کیوں پریشان ہو عرض کی تھی نانا جان میں گلی چ دیکھ کے آیا کہ لوگوں دے بچے عید دی نماز پڑھ جا رہے ہیں کوئی اپنے ابو دے کندھیاں تے بیٹھ کے جا رہے ہیں کوئی خنچر تے بیٹھ کے جا رہے ہیں کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہے ہیں کوئی اونٹ تے بیٹھ کے جا رہے ہیں کہ نانا جی میرے سواری کوئی نہیں ان لطف لیا جے میری گل دا میرے نبی نے اپنے گھٹنے اپنے گوڑے زمین نہ لگا لے میاں صاحب اپنی کونیاں میرے نبی زمین نہ لگا لیں ہن پوزیشن تسی آپ سمجھو جدو بندہ گوڑے تے کونیاں زمین نہ لگا لے تے پوزیشن کی بن دی ہے نبی پاک اشارہ کر کے فرمایا آجا نانے دی کڑ تے آجا تو کہنا تیری سواری کوئی نہیں تیری سواری ورگی تے دو جہاں جو سواری کوئی نہیں حسین علی مقام آکے نانے دی کانڈ تے بیٹھے انج کر کے میرے نبی مڑ کے بیکھا تے پھر پریشان نے فرمایا ہون کیوں پریشان تے افسردہ ہو عرض کی تھی نانا جی میں بار دیکھ کے آیا لوگوں دے بچے جدو سواری تے بیٹھ دینا تے انہاں سواری دیاں مہاراں پکڑیاں ہوں دیاں تے میں نے سواری تے مل گئی تے مہاراں کوئی نہیں ان نتھو والا والے میں دو طرح دی روایت پڑھی ایک روایت چ میں پڑھیا کہ نبی پاک نے سرخ رنگ دا دھاگا اپنے دہنے مبارک چ ڈال کے نا تے امام حسین نو پکڑا دیتا تے ایک روایت چ میں پڑھیا کہ میرے نبی نے اپنی ولال زلفان دے کنڈل کھول کے حسین نو پکڑا دیتے فرما تو کہنا تیری سواری دیاں مہاراں کوئی نہیں فرما تیری سواری دیاں تے مہاراں او نے جنہ دیاں رب قرآن چ قسمہ پیا چکدا ہے پر اگلی گل سن کے ہور لطف لے آجے امام حسین مصطفیٰ کریم دی کنڈ تے بیٹھ کے نا تے اپنے دائیں ہاتھ نال نبی پاک دیاں ادھر والیاں زلفاں نو اس طرح کھچ دینے اس طرح میرے نبی اپنی کونیاں تے گھٹنیاں دے بل ادھر ٹر پہ او تے جا کے تے حسین دی دلیل بدلی تے اس طرح کر کے نا تے بائیں ہاتھ نال ادھر دیاں زلفاں کھچیاں میرے نبی ادھر ٹر پہ کسے ویکھن والے پوچھا کملی والیا خدا دے عرشاں دے پرونیاں آ کی پہ کر دے ہو فرمایا چاند تے سورج محمد دے اشارے تے مڑ دینے میں حسین دے اشارے تے مڑنا امت نو پتہ لگ جے رب اونج راضی ہے جویں میں راضی ہاں میں اویں راضی ہاں جویں حسین راضی ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے ایسا تارا وہ پتر کنوں نہیں پیارے ہوں دے کون ہے جنہوں پتر نہیں پیارے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے سکھ پتران دی ڈاڑی ہوں دی اکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے لوگ رب تو پتر مانگ دے کیونکہ پتران تو نسلہ جاری ہوں دی
پر رب کعبہ دی قسم کسے دے پتر ایڈے لاڈلے تے نہیں ہو جڑے محمد عربی دے پتر لاڈلے ہیں۔ میں اکثر عرض کہتا کرنا تسی جملہ میرے کو اکثر سنیا ہوئے گا کہ بچہ پیدا ہوئے نا ساڑھے پنجاب چمیہ صاحب تے ابو دا دل کر دے نو چاچو گڑتی دے وے ہے نا تے امی دا دل کر دے ماموں گڑتی دے وے تے پتہ تو انو ہے کہ چل دی کی دیئے ہے نا پر جے چاچو پلیکھے نہ گڑتی دے ہی لوے پلیکھے نہ تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بی انچ بے کے کہہ دیئے اوترا چاچے دے گئے تے جے گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے ماشاءاللہ کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے میں نے سچی دا سے جنہ گڑتی جو محمد زبان دے چوسے لے سنا نہ محمد تے نہیں سی جانا تے اور کی دیتے جانا پھر انہاں کملی والے تے جانا سی نا وہ جنہ گڑتی جو محمد دی زبان دے چوسے لے ہومان انہاں پھر کملی والے تے جانا سی نا انہاں دی صورت بھی مصطفیٰ بھگی تے سیرت بھی مصطفیٰ بھگی آئے ہو تے خالی نہ جائے ہو آؤ امام حسین دی سیرت دا ایک پہلو آج لے جاؤ اللہ کرے اس رنگ دا صدقہ ساڑھے تے ہوئی رنگ چڑھ جاوے دروازہ کھڑکا امام حسن دا امام حسن دی ایک عادت سی آپ کو جدو کو منگتا کو چیز منگن واسطے آندہ ہے تے آپ جدو منگتے نو ویکھ دینے نا تے انہوں جلدی جلدی کچھ نہ کچھ دے دے انہوں سوال نہیں کر دے دے اسے ایک دن عرض کی تھی حضور سوالی نو سوال تے کر لے دیا کرو پتہ نہیں کی لینا آیا ہے آپ نے فرمایا او میرا رب منو سوال کرن تو پہلے ہی دے دیں دے میں بھی سوال کرن تو پہلے ہی دے دیں شرمندہ نہیں کردہ میں انہوں سوال سن کے شرمندہ نہیں کردہ امام حسن دا دروازہ کھڑکیا تے آپ نے دیکھا دروازے چ منگتا ہے او دے سوال تو پہلے فرمان لگے بیلیا دو گڑیاں ٹھہر میں ذرا دیکھاں گھر وچ کچھ دیون لی ہے کہ نہیں آپ اندر گئے دو طرح دی میں روایت پڑھی ایک چ 10,000 اور ایک چ میں پڑھیا 1,00,000 درہم دا ڈھیر لگیا تے منگتے نو بلا کے فرماتے نے چادر بچھا انہیں چادر بچھائی تے فرمایا سارے رکھ سارے لے جا او خبریں کی لینا ہے ادھر 1,00,000 درہم گھر جا کے نہ تے ذرا 1,00,000 درہم پاکستانی روپیاں ذرا تقسیم کر کے دیکھا جائے تو پھر میں نے بھی دسا جائے کنے باندھے ہے نا 1,00,000 درہم دا دھیر لگیا تے منگتے نے فرماندے سارے لے جا اس طرح گٹھڑی بنا کے چکن لگا تو کو چکا ہی نہ جاون فرما لگے نو ایتھے رکھ تے جا بازار چ دہاڑی تے مزدور لے کے آ او دو مزدور لے کے آیا انہاں مزدوراں نے دہاڑی لگا کے پیسے اٹھا کے تے او دے گھر پہنچائے او جدوں ٹرن لگا تے فرمان لگے انہاں نو دہاڑی نہ دیویں دہاڑی بھی میں دیواں گا مزدور چلے گئے تے جدوں منگتا ٹریا تے آپ فرماندے نے جاندا جاندا مینوں معاف نہیں کر جاندا او مڑ کے کہن لگا حضور جی نے کچھ نہ دینا ہوگی وہ کہندا معاف کرو تے اینا دے کے معافی کیوں مانگ دے ہو فرما دینا تے ہے سی محمد دا دو طرح پر معافی مانگنا او جڑا تن دروازے تے دو گڑیاں کھلار کے آکھیا سی نا تھوڑی دیر ٹھہر جا انتظار کر میں دیکھاں کچھ دیون لی ہے کہ نہیں اس انتظار دی معافی پہ مانگنا ہو پتہ لگیا صورت بھی نبی ورگی تے سیرت بھی میرا ایمان کہندہ منگتا جاندہ جاندہ کہندہ ہوئے گا بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا انہاں دی آواز نہیں آ رہی نا انہاں دی آ رہی ہے جڑے سن انہاں نو چلاؤ اچھا جنوں لگدا نا میں کمائی تے پالنا او ہاتھ نہیں مار رکھے جنوں لگدا میں محمد دی آل دے صدقے تے پالنا او بندہ ہے جو ہاتھ کھڑا کرے بھائی ایتھے رکھیا جے ایتھے میں ویکھنا کنے نہیں کھڑے کیتے بلا جدا لنگر مدینے ہوندا نا بس او بندہ ہن لہرا کے سارے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا
رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ عید دا دن تے نواں سوٹ پا کے نا سفید رنگ دا تے امام حسن بیٹھے آپ دی نوکرانی سالن دا کٹورا لے کے آ رہی تے میاں صاحب انہوں ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا آپ نے بڑا غصہ تے جلال آیا تے آپ نے غصے نہ نوکرانی وال ویکھیا میں نے سچی دسیو وہ جدی صورت محمد ورگی سی وہ دی مصطفیٰ ورگے جلال ہوئے گا جلال نال ویکھے نا نوکرانی والتے نوکرانی نے انج کر کے نا نگاہاں جھکا لئیاں تے نوکرانی قرآن پڑھن لگ پئی تے نوکرانی پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ کہنے لگی جڑے مومن ہوندے نا غصہ پی جاندے ہن امام حسن غصہ تے بڑا سی پر انہیں قرآن دی آیت بالکل موقع تے پڑھی کہنے لگی والکاظمین الغیظ اللہ فرماندا کہ مومن غصہ پی جاندے نے امام حسن غصہ بڑا پر پی گئے تے فرماندے نے چل جا ٹھیک ہے میں غصہ پی گیا نوکرانی نے آیت دے اگلے الفاظ پڑھے کہنے لگی والعافین عن الناس جیڑے مومن غصہ پیندے نے لوگوں نے معاف بھی کر دیندے نے امام حسن فرماتے نے چل میں غصہ بھی پی گیا تے معاف بھی کر دیتا نوکرانی نے نالی اگلے الفاظ پڑھے کہنے لگی واللہ یحب المحسنین کہنے لگی مومن غصہ بھی پی جاندے نے لوگوں نے معاف بھی کر دینے تے احسان بھی کر دینے امام حسن فرماتے نے جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا تے احسان کیتا جا تینوں آزاد کیتا اور میں نے سچی دسیو جنہ دے نوکرانو انہا قرآن آؤندا ہے اور جنہ محمد دے سینے تے بہ کے پڑھیا سی انہوں کنہ کو قرآن آؤندا ہوئے گا جنہ دے ویڑے قرآن اتردا سی انہوں کنہ کو قرآن آؤندا ہوئے گا انہاں ایویں تے نہیں نظریاں نوکاں تے چڑھ کے قرآن پڑھے آ انہاں دے تے نوکرانو انہا قرآن آندا ادھر حضرت نا امام حسن کو لے کے بندہ آیا تے کہنے لگا حضور میرے پتر کوئی نہیں بیٹیاں بڑیاں تے دولت بڑی تے کو پتر واسطے وظیفہ دیو امام حسن فرمان لگے استغفر اللہ پڑھیا کر او گیا تے کو ہور آ گیا کہنے لگا بارش نہیں ہوندی کو وظیفہ دسو فرمایا استغفر اللہ پڑھیا کر او گیا کو ہور آ گیا انہیں آکھیا کمائی چ برکت ہی کوئی نہیں فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر او گیا ایک ہور آ گیا انہیں آکھیا گھر چ بیماری نہیں جاندی فرمایا استغفر اللہ پڑھیا کر او گیا کو ہور آ گیا انہیں آکھیا میں کسانا میری فصل نہیں ٹھیک ہوندی فرمایا استغفر اللہ پڑھیا کر اے 5 بندے گئے تے امام حسن دا مرید بھی نال سی انہیں عرض کیتی لاج پالا بیماریاں 5 تے دوائی ایکو ہی اے بیماریاں 5 تے دوائی ایک کوئی آپ نے فرمایا میں دوائی کولو نہیں دیتی میں رب دے قرآن چو دیتی ہے انہیں پوچھا جی رب دا قرآن کی کہندے آپ نے پھر ایک آیت پڑھی میں بھی پڑھا چلو نہیں بولے پھر کدے پڑھ لوں صدقے جاواں ٹھنڈی جی سبحان اللہ تو ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے جڑا نہیں چکدا ہاتھ نال دا بیلی جگاؤ تے آسرا کراؤ تے اونچا بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہندا استغفروا ربکم انه کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ويجعل لكم جنات ويجعل لكم
انہارا فرمایا اللہ دے قرآن نہ پنجا بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی دی لاجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ہو او دی زبان چوس داریا جتے ہوتے قرآن نازل ہنداریا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان خاندان مصطفیٰ سبحان اللہ عمر تو مہر کر دینے چوکھا پیار تے پیار وچ یہ کہندے نے ساڈی مرضی دی تقریر سنایا کرو پر میں کوشش کرنی ہے کہ میں اپنی مرضی دی سنا کے جاواں بھائی ہیں خطیب نو ترتیب دا پتہ ہوندا تقریر دی ترتیب کنج لگانی اللہ نے میرے تیرے نبی نے کو پتر دیتا تے حضور نے پتر دا نام رکھیا ابراہیم اچھا میں نے سچی دسیو بھائی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو جی اللہ دے نبی یعقوب دا پتر یوسف اتنا سونا سی میں نے دس محمد دا پتر کنا کو سونا ہوئے گا میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا یعنی وہ دے نبیاں والیاں صفتاں بھی موجود سن تو سونا کنا کو ہوئے گا آپ ہی سوچ لو جے 15 صدیاں بعد سید آج جڑے سونا ہے تے میرے نبی دا پتر کنا کو سونا ہوئے گا ایک دن نبی پاک نے اپنے پتر ابراہیم نو بائیں زانو تے بٹھایا تے امام حسین نو دائیں زانو تے بٹھایا ایک باری دوترے دا منہ چوم دینے تے ایک باری دوترے دا پتر دا منہ چوم دینے اچانک نگاہ اٹھی تے ویکھیا جبریل دروازے چ کھڑے سید عالم نے ویکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندا سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی میرے آقا نے ویکھ کے فرمایا جبریل میں نے دو میں پیارے میرے بیڑے دی رونق نے عرض کی تھی سونیا پھر اللہ کہتا ہے سانو بھی پیارے نے تے انج نہ کریے ایک پیارا سانو دے دیو تے ایک تسی رکھ لو ایک واپس کر دیو میرے آقا دی اکھاں چتھرو آگے کیڑا دیواں کون ہے والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری زہرا روے گی میں آپ رو لواں گا زہرا روندی ویکھی نہیں جانی 3 دن دے بعد نبی دے پتر دا وصال ہو گیا نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے پتر دا متھا چم دینے کدے لب دے کدے رخسار دے اکھیاں چم دینے نالے فرما دینے یا ابراہیم انا بکا لمحزونون فرمایا پتر ابراہیم جو تیرا باپ محمد بڑا دکھی آؤ میرے نبی پتر دی لاش چک کے روندے رہے اے لگیاں والے چپ نہیں کریں دے تے دئیے ہیں لکھ دلا سے تر گئے یار چھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے نبی کریم اپنے پتر دی لاش دفن کر کے گھرے آئے امام حسین بچیاں دے کھیڑ دے نانے کھلوں گزر گئے کملی والے نو پتر دی یاد آئی اج کدے پتر دا سینے نال لگ داوے نبی کریم نے بازو پھیلا لے فرمایا یا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کر چھڑے آئی حسین نے آ کے نانے نو جپا مارے آئے عرض کی دی نانا رونا سونے تو تے ایک قربان کیتا ہے ویلایا لین دے میں ساری قربان کر دیواں نانا تسا میرے تو ایک قربان کیتا میں تو ہاڑے تو سارے قربان کر دیواں پھر واری آئی نہ کربلا دے میدان وارو واری سارے ٹوٹ گئے اے پودے دیکھ رہے ہو 18 سال کسی درخت نو پانی دیتا ہوئے نا وہ درخت بھی کٹن نو دل نہیں کرتا تے جنہوں 18 سال پالے ہوئے پتہ نہیں کیڑے حوصلہ حسین نے اکبر نو ٹوریا سی 6 مہینے دا گلاب دے نالو نازک پھول دا پتر ہوئے تے حلق چ تیر لگیا تے میرے امام نے تیر کھچیا تے نال ہی حلق دیاں رگاں بھی باہر آ گئی میرے امام نے وہ بھی منظر دیکھیا سامنے پترا دیا لاشاں سجے پاسے دیران دیا لاشاں کھبے پاسے بھانجے تے بتیجیاں دیا لاشاں پیچھے غلامہ دیا لاشاں 71 لاشاں دا ڈھیر ہے
گھر چ ایک میت ہوئے رات نیند نہیں آتی وہ دے بیڑے 71 لاشاں دا ڈیر تے بیگانی ایک بھی نہیں سارے ہی اپنے تے لاشاں دے ڈیر چ کھلو کے تے آسمان والوے کے بس انہا پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کرا کہندے نے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز ہے حسین تو راضی ہیں عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں میں مدینہ چھڑ کے بھی راضی ہوں اباؤں سے دے کے بھی راضی ہوں سکینہ روندی ویخ کے بھی راضی ہوں عرض کی دی اللہ تو راضی ہیں آواز ہے ارجعی الہ ربی کی راضیتم مردیہ اللہ نے فرمایا جے بھی میری رضامہ پوچھن والے آؤ اے دے تو میری اتنا تے مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی فرمایا ہوں تے جیڑا قیامت تک حسین تیرے نا دا نعرہ مار کے مر جائے او دے تے بھی راضی میرے امام جدو سارے نو ٹھور کے تے آخری ویلے خیمے چاہے نا تے بیکھا کہ ایک زین العابدین تو علاوہ پورے خیمے جو کوئی مرد موجود نہیں میرے امام نے جدو نانے دی دستار سر تے رکھی تے تلوار ذوالفقار پکڑی نا تے سیدہ زینب متھا چم کے فرما دیا ایڈا سونا پہ لگنا ہے انج لگتا جی میں شب اسرا دا دولہ معراج کرن چلے آئے میرے امام نے سر تے ہاتھ رکھ کے فرمایا میں چلے ہاں تے پردے دا خیال رکھے فرمایا زینب تو اس زہرہ دی بیٹی ہے جس زہرہ دے بوئے تے جبریل کھڑا دے حضور نے فرمایا اندر آجا تے جبریل دروازے دے اولے ہو کے عرض کی دی کملی والے کیویں آواں بیڑے تے تیری زہرہ بیٹھی ہے حضور نے فرمایا تو تے فرشتہ تو تے آجا تے عرض کی دی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ ہے زہرہ دی بیٹی پردے دا حیا کر پردے دا خیال کر عرض کر دیا ویرہ میں جدہ پردہ کر کے جامع گی کہ جدو لوگ ممبران تے تیری شہادت دے خطبے پڑھنگے نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرنگے میرے امام ایک ایک کر کے سارے نو ملے نوجوانوں جدو سواری تے بیٹھے نا تے اچانک حجرے چو آواز آئی حضور تو انو امی دا واسطہ جے نہ جایا جے میرے امام خیمے چاہے تھے حضرت بی بی رباب نے فرمایا حضور میں اپنے لیے نہیں بلایا اب ایک سکینہ بے ہوش ہو گئی ہے 7 سال دی بیٹی میرے امام دی تیاں بالے ہو انہاں دھیاں نو پیوان تے بڑے مان ہو دن بڑی عید گزری تو اپنے بیڑیاں چو وکھے آوے گا کہ بیٹیاں جدو عید کپڑے لیں دیا نا تے او بھائی کو لو نہیں مانگ دیا ابو کو لو مانگ دیا کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ بھائی انکار کر لیں دینے پر باپ بیٹیاں نو انکار نہیں کر دے باپ دی قدر پوچھنی ہے جا کسے یتیم کو لو پوچھ کو کسے دے بچے نے جھڑک مارے تو بچہ رو کے کہندہ میں اپنے ابو نو دساں گا تو جڑا ہووے یتیم وہ کنو دسے گا بچہ انگلی پکڑ کے باپ نالو بازار چو گزرے تے بچے نو انج لگ دے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے باپ نالو بے تے انج لگ دے ساری دنیا میری تے باپ ٹور جامع تے انج لگ دے آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں امام دی 7 سال دی بیٹی سکینہ او کوئی عام بچی نہیں ہو مدینہ دی شہزادی سی دکھ کدے ویکھے نہیں سن ہر ویلے باپ دے سینے تے کھیڈن والی تے رات ستی سی تے انہوں سفر کرنے پہ گئے 450 کلومیٹر دا سفر کر کے مدینہ تو مکے آئی او بچی نہیں روئی او مکے تو ٹوری تے کربلا تک آئی اور نہیں روئی 2 محرم الحرام نو کربلا ڈیرے لگی اور نہیں روئی 7 محرم نو پانی بند ہو گیا اور نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی اور بچی نہیں روئی دے سامنے عباس دے بازو کٹے گئے اور نہیں روئی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دی لاش دے گھوڑے دوڑ کے نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگے اور بچی نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہیں جے میں روئی تے ابو رو پڑنے وہ نہیں روندی کہ میرے بابا نہ رو پڑنے پر جدو بابا ٹورے نا او دے زبر دے سارے بندر ٹوٹ گئے تو بچے چیخ مار کے ماں دی کھودی چ بے ہوش ہو گئی میں لاہور ایئرپورٹ تے ویکھیا جوان بچی بے ہوش تے لوگ پانی پلا رہے پوچھا بچے نو کی ہویا لوگ کہہ لگے اسی صاحب ادا ابو دبئی ٹر گیا میں 2 سال بعد ہونا بچے رو کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا ہے دے ابے تے 2 سال بعد آ جانا ہے تے روندی او کی میں روئی ہوئے گی جنہوں پتا سی ابو ہونے کوئی نہیں او کربلا دے میدان چکی میں روئی ہوئے
میری ملت نوجوانوں سید رباب نے عرض کی تھی حضور سکینہ نو ہوش کرا جو. امام نے سکینہ نو اٹھا کے سینے لگا کے فرمایا اٹھ سکینہ بیٹی, ساری زندگی ابو ابو کہیں گی, ابو نظری نہیں ہونے. جاندی واری بابا ویختے بابا نل پیار کر لے. سکینہ نو ہوش نہیں آ رہا, پانی ہے کوئی نہیں کہ چھینٹا لگا کے بیٹی نو جگا لے. بارو شیمر دی آواز حسین جلدی کر باہر آ. میرے امام نے سکینہ نو چکے زینب دی گو چلا کے فرمایا میں چلے آؤں تو میری سکینہ دا خیال رکھے آجے. میری سواری جدو خالی آئے تینے ابو ابو کہہ کے رونے نو ماں دا پیار بھی دیو کہ ابو دا پیار بھی دے آجے. بلادہ والے میرے امام روندے کربلا دے میدان وال سکینہ نو چھوڑ کے ٹورے نا. آکے سواری تے بیٹھ کے تو محمیز لگائی, چھانٹا لگایا, ایڑی لگائی, پر سواری ٹورے نا. گھوڑے دے کانچ فرماؤں لگے میں نے پتا تو صبح دا لاشاں چک چک کے تھک گیا, پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد کوئی لاش نہیں اٹھانی پوے گی. بے وفائی نہ کرتے میں نے ایک بار کربلا دے میدان چلے جا. گھوڑے نے آسمان بل بیٹھ کے عرض کی تھی یا اللہ ابراہیم دی چھری بول سکتی ہے تے اصحاب کہف دا کتا بول سکتا تے میں نہیں بول سکتا. عرض کی تھی یا اللہ 2 گھڑیاں بولن دی توفیق دے. نوجوانوں سے گھوڑے نے عرض کی تھی لاجپال میں ٹوٹتے پاواں پر کی میں ٹورا, ایک باری مڑ کے خیمے بلتے دیکھو. تیاں والیوں میرے امام نے مڑ کے بیکھا تے سکینہ نو ہوش آ گیا. 7 سال دی سکینہ پردے والی سید زادی ہے نا, خیمے جو نکل نہیں سکتی, پر انہیں خیمے دی پردے تے اوٹ چکھلو کے نکے نکے ہاتھ باہر نکالے نے. سکینہ ہاتھ جوڑ کے پہ آخ دیئے بابا یا جن نہ جایا جے, دیئے بابا نہ جایا جے, سکینہ مر جائے گی. نلے پکار کے کہندی ہے وے گھوڑے آیا جلاؤں جاؤیں, اجے میرا چچایا پاس گیا نہیں آیا, میرا ویر اکبر گیا نہیں آیا, اجے میرا ویر قاسم دے اصغر نہیں آیا. بابا لے کے نہ جاویں اجے تے بابا رج کے ویکھئی نہیں. میرے امام گھوڑے تو زمین تے آ گئے, سکینہ نو سینے نہ لگایا, فرمایا سکینہ بیٹی چپ کر جاؤ, انج نہیں کری دو. سکینہ نکل کے ہاتھ جوڑ لے, کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی انج نہیں کری دو. فرمایا سکینہ رونا, بیٹی میں پانی لے کے آنا. سکینہ گھٹ کے جب مار لیا, کہن لگی چاچا پانی لین کے نہیں آئے, بابا نہ جایا جے, میں پانی بغیر رہ سکنی ہوں, بابا بغیر نہیں رہ سکتی. کلے رو کے کہندی ابو کنوں آکھاں گی, مدینے کدے نال جاواں گی, بابا میں رواں گی چپ کون کرے گا. آجو بابا مدینے چلنے ہوں. کہن لگی بابا کدے سینے تے سواں گی. فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں. کہن لگی امی نال تے اصغر سوندا ہے. فرمایا نہیں دھیے مدینے دیاں گلان ہیں, ان تے امی نال سویا کریں گی, اصغر قیامت تک میرے نال سوئے گا. نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے, جاندیاں دس جاؤ یتیم کنوں آخ دین. فرمایا سکینہ کیوں پوچھنی ہے, عرض کر دیئے بابا خیمے جو سارے پہ آنکھ دینے, سکینہ یتیم ہو چلی ہے. فرمایا نہیں سکینہ جدہ باپ مر جائے تو بچہ یتیم ہو گئی. سکینہ گھٹ کے جب مار لیا, کہنے لگی بابا میں نہیں جان دینا, مینوں یتیم لگ رہا جے. بابا میں یتیم نہیں بننا, یتیم تینوں کراچی بہ کے روندے نے. بابا یتیم تے دیواراں لگی کے روندے نے. کنہ دھیاں تے باپ مر جاؤں او تے ویراں کھلے ہوندیاں نے. میں کتھے جاواں گی, ویر بھی کوئی نہیں. آسمان دیا حوراں دیا چیخاں نکل گئیاں. سیدہ سکینہ ایڈے درد نال روئی. امام نے فرمایا زینب پارے آؤ, سکینہ نو خیمے چلے جاؤ, کدرے آسمان پھٹ کے زمین سے نہ آ جائے. سیدہ دنوں کھٹ کے سینے نہ لے اتارے آؤ. رو کے کہن لگی پپی اماں 2 گھڑیاں بابا ویپ لین دے, مینوں ویر نہیں لبنا, مینوں بابا نہیں لبنا.
یا ددن کھچ کے سینے نال اتار کے خیمے بھل لے کے جا رہی ہوں فرما دیا شالا مرننا پیر کسے دے نہ ہون نمانیاں تینا جس بین دا پیر نہ کوئی اس کی دنیا تو لینا تیرے امام سکینہ نو روندیاں چھڑ کے جڑے ویلے کربلا آیا نوجوانوں جڑے ویلے کربلا جو تیران دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیداؤں تیران نال مروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا اللہ دے گھر چ بیٹھے ہو کوئی ظہر دی نماز پڑھنا ہوئے تے اثر تو پہلے گھر چلا جاتا ہے اثر پڑھنا ہوئے تے مغرب تو پہلے گھر چلا جاتا ہے اسی مغرب پڑھنا آئیے تے شاہ تو پہلے گھر چلے جانے او دی قدرت نو مطلوب سی کوئی انج دا نمازی بھی آوے جڑا آوے پر جاوے نا انہیں سجدے چ سر رکھ کے عد کیتی میرا سر سجدے دی حالت جو تارو میری ملت دے نوجوانوں میرے آقا نے فرما قیامت نو ہر انسان اس حالت جو اٹھے گا جس حالت جو مرے گا محشر دے میدان چ کیسا منظر ہوئے گا لوگ قبراں چ اٹھن گے حسین سجدے چ اٹھے گا آج بھی سجدے چ اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے انہیں سجدہ کر کے تیرے تے میرے تک دین پہنچا دیتا پتران دی قربانی دے سیکھاؤں تے مکھن پکانا ڈاڈا اوکھا کام میں پتر دے کے دین بچانا سخی حسین دا کام میں انہاں سب کچھ وار کے میرے تیرے تک دین پہنچا کے دین بچا لیا میری ملت نوجوانوں یزید نے امام زین العابدین و آکھیا سی تیرا بہار گیا تے میں جت گیا فرما کیوں کیا لگا ویخ میرے ڈھول پہ واج دیتے فتح دے نکارے واج دیتے تیرے باپ دا سر تھالے چے ادھر جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین یزید نو فرمان لگے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے کہنے لگا نانا تے سیدو تو آڈا ہی ہے فرما تو ہار گیا تے حسین جت گئے پوچھ دکھی میں فرمایا میرا باپ تیرے تخت واسطے نہیں لڑیا تو چاہتا سا اذان بند ہو جائے تے میرا بابا چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرما تیرے کل اے ڈھول تے نکارے ختم ہو جانے ساڑھے نانے دا نکارہ اج بھی پیا وج دے ساڑھے نانے دی اذان کل بھی ہونیاں تے جب تک مسجد منار بچو اذان دی آواز آن دی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتی رہے گا